کہ مل جل کے، مل جل کے ابتدا کر لیں، مل جل کے، گھل مل کے، مل جل کے، مل جل کے، مل جل کے ابتدا کر لیں۔ دو گھڑی ذکر مصطفیٰ کر لیں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جے کوئی پچھے قرآن دا مغز کی اے۔ تبسم صاحب، تسی بڑی محنت کیتی، لیکن بندے آدھی گل تے قائم نہیں۔ میں وی آخری کوشش کرنا، اللہ کرے کہ میری ایہہ کوشش کامیاب ہو جائے۔ اتفاق میلاد کمیٹی والیاں نے بڑی محبت دے نال اس محفل نوں سجایا۔ قاری صاحب نے مینوں وی حکم کیتا، میں وی حاضر ہو گیا تے اپنی نوکری پیش کرنی۔ اللہ کرے کہ میرا بولیا تہاڈا سنیا قبول ہو جاوے۔ تے ہے ویسے تہاڈا وی جہاد، جیہڑا وقت ہو گیا ہے، تہاڈا وی جہاد، یا فیر غازی تے یا شہید، یا غازی یا غازی۔ جے کوئی پچھے قرآن دا مغز کی اے، اوہنوں آکھ کردار حضور دا اے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اوہنوں آکھ کردار حضور دا اے۔ جے کوئی پچھے ایمان دی روح کی اے، اوہنوں آکھ کہ پیار حضور دا۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ جے کوئی پچھے ایمان دی روح کی اے، اوہنوں آکھ کہ پیار حضور دا اے۔ تے جے کوئی پچھے جنت دے وارثاں نوں، اوہنوں آکھ گھر بار حضور دا اے۔ الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ اوہنوں آکھ گھر بار حضور دا اے۔ جے کوئی پچھے جہنمی کون ہوندا، اوہنوں آکھ غدار حضور دا اے۔ تے جے کوئی پچھے کہ جنتی کون ہوندا، اوہنوں آکھ تابعدار حضور دا۔ جے کوئی پچھے کہ جنتی کون ہوندا، اوہنوں آکھ تابعدار حضور دا اے، اوہنوں آکھ تابعدار حضور دا اے۔ حضور دے میلاد دی نسبت دے نال محفل، اسی مناسبت دے نال اک عاشق نے بڑی خوبصورت گل قرآن و حدیث دے مجموعے نوں نچوڑ کے تے اس دا عرق مغز چار لائناں دے جناب دے سامنے رکھیا کہ میرے آقا دا جدوں ظہور ہویا، سوہنے آقا دا جدوں ظہور ہویا، تے کنکر کلمہ حضور دا پڑھن لگ پئے۔ بئی گونگے بول اٹھے، رکھ ٹرن لگ پئے۔ پتھر پانیاں دے اتے ترن لگ پئے، گونگے بول اٹھے، رکھ ٹرن لگ پئے۔ پتھر پانیاں دے اتے ترن لگ پئے۔ تے جیہڑے قاتل سن دھیاں نمانیاں دے، اوہ توبہ تائب ہو کے رب توں ڈرن لگ پئے۔ ناصر ایسی مدینیوں ہوا چلی کہ اجڑ نال شیراں دے چرن لگ پئے۔ ناصر ایسی مدینیوں ہوا چلی کہ اجڑ نال شیراں دے چرن لگ پئے۔ اور قابل توجہ چار لائناں کہ عزت دار تے سخی سدان والے۔ توجہ کرے جے اک منٹ، صرف تہاڈے واسطے۔ میں اوکھیاں لائناں کڈھیاں نیں چار کہ عزت دار تے سخی سدان والے، کسے ول احسان نہیں رہن دیندے۔ نذراں نال شفا ورتان جیہڑے، اوہ بستی وچ بیمار نہیں رہن دیندے۔ نذراں نال، بئی نذراں نال، نذراں نال شفا ورتان جیہڑے، اوہ بستی وچ بیمار نہیں رہن دیندے۔ تے رکھدے جو خیال مسافراں دے، اوہ رستے وچ کوئی خار نہیں رہن دیندے۔ آؤ منگیے حضور دے در چل کے، کوئی کمی سرکار نہیں رہن دیندے۔ آؤ منگیے، آؤ منگیے حضور دے در چل کے، او کوئی کمی سرکار نہیں رہن دیندے۔ کی اوقات لاچار دی اے، کی اوقات لاچار دی اے، ایہہ گل ساری سرکار دی اے۔ مل کے، کی اوقات بئی، کی اوقات لاچار دی اے، ایہہ گل ساری سرکار دی اے، ایہہ گل ساری۔ مینوں لگیا کہ تسی جاگے جے۔ ہلے وی جیہڑا بندہ ایہہ سمجھدا ہے کہ اوہدی کوئی گل ہے، اوہ نہ بولے۔ تے جیہڑا اس چیز تے یقین کامل رکھدا ہے کہ گل ساری، مل کے، گل ساری سر۔ تبسم صاحب سنیا جے، توجہ۔ میں کجھ وی نہیں، میں کجھ وی نہیں، میں کجھ وی نہیں، آ کجھ وی نہیں، آ کجھ وی نہیں، توں کجھ وی نہیں، میں کجھ وی نہیں، میرا کجھ وی نہیں۔ جے کجھ ہو کے مراں تے کجھ وی نہیں۔ دولت، حسن، باغ بہار سب کجھ، اوہ صدقہ صدقہ سوہنے توں کراں تے کجھ وی۔ دولت، حسن، باغ بہار سب کجھ صدقہ سوہنے توں کراں تے۔ عشق والے بندیاں واسطے ایہہ لائن ہے، بڑی باریک لائن ہے۔ کہ اوہدی ڈاچی دے کھراں وچ ایہہ سر اپنا میں سجدہ سمجھ کے دھراں تے کجھ وی نہیں۔ سردار اوہدے احسان نہیں دے سکدے، او میں جت جت کے ہراں تے کجھ وی نہیں۔ ایہہ گل ساری سرکار دی اے، کی اوقات، کی اوقات لاچار دی اے، ایہہ گل نسبت پاک محمد دی، بئی نسبت پاک محمد دی نسلاں تائیں پئی تار دی اے، نسلاں تائیں پئی تار دی اے، ایہہ گل ساری سرکار دی اے، ایہہ گل ساری سرکار دی اے۔ اور جبرائیل جیہے نوکر نیں، بئی جبرائیل جیہے نوکر نیں، ایہہ شان اوہدے دربار دی اے، ایہہ شان اوہدے دربار دی اے، ایہہ گل ساری سرکار دی اے، ایہہ گل ساری۔ اور خواجہ اویس توں جا پچھ لے، خواجہ اویس توں جا پچھ لے کہ لذت کی دیدار دی اے، لذت کی دیدار دی اے، گل ساری سرکار دی اے، کی اوقات۔ کی اوقات لاچار دی اے، بئی گل ساری سرکار دی اے۔